بڑیاں بھرپور تاڑیاں چ جناب مہر شہزاد کالوآنہ صاحب، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے جناب مہر شہزاد کالوآنہ صاحب۔ میں تہانوں اج دسنا چاہنا کہ بجلی دے سکھ کیہڑے تے جٹ نوں دکھ کیہڑے۔ جٹ دے دکھ تے سکھاں دی اج ونڈ کڈھنی۔ جٹ پیا پہلی سٹے پیا بولیندا، جٹ بجلی نوں پیا آہدا ہے، جٹ۔ اچھا جی، پہلے نمبر ہے جٹ دا، اوہ بجلی نوں پیا آہدا ہے، واہیاں واہیاں دیاں پھاہیاں نی، واہیاں دیاں پھاہیاں نی، او بلاں دتا انج پنا اے، پیسے گن کے ہر کوئی لے لیندا، چاہے ہووے بھین بھرا۔ رت پتلی، رت پتلی ہر دی ہو گئی اے، گھلی ایندی سخت ہوا اے۔ کبھے ہو کے مسے ودے رلکنے آں، بلاں دتا انج نیوا اے۔ توجہ، اگاں بجلی ہن پئی جٹ نوں آہدی اے، سوالی جوابی اے۔ بجلی پئی آہدی اے، کیوں پے گیا ایں پیش میرے توں جٹا؟ او تیرے سارے کم کرینی آں، تیرے کپڑے دھو کر استری دیواں، پانی ٹھڈا نت کرینی آں، ساری رات پکھے نوں میں چلاواں، او تیرا ددھ پئی آپ رڑکینی آں۔ کیہڑا کم تیرا دس میں نہیں کردی، تیرا ہر کم میں کرینی آں۔ جٹ پیا کوڑی کے آہدا، ٹھٹھ کرینی ایں، ایہو کرینی ایں کہ بل سندیاں ڈھہہ گراں ویندا۔ بل سندیاں ڈھہہ گراں ویندا، پے ویندا انج دا ہول اے، تے نہیں ریڈنگ کہیں دی پوری ہوندی، پے گئے گھراں وچ رولے۔ کنڈو یار الانے ہو گئے، او نویں لے نہ سکدے چولے، پر جتھوں پیسے لینے ہون، اگوں یار تکیندے نے اولے۔ اگوں ہن پیا آہدا، بجلی پئی آکھے، توں تاں بلاں نوں ودا رونا ایں، میرا کوئی نہیں تینوں سکھ اے۔ او میں تاں لکھیں ودھ کروڑیں کیتا، تیری کڈھ دتی انج بھکھ اے۔ ہن بھر اجناس ٹرالیاں وچ، نہ ختم ہوندے تیرے جھک اے۔ رکھ تقویٰ رب دی ذات اتے، توں زور لے وت چک اے، چانن ہوراں کر۔ بجلی پئی آکھے، بجلی آکھے، شاہ بلول، ہوا گول، آکھنا تساں چھوڑ دتا، جدوں کی میں جو آئی، او سارا کترا کر دیندی جلدی، او تہاڈی گیڑن توں جند چھڑائی۔ سارا دینہہ ڈنگر پئے بھکھ توں مرن، جے میں کڈھاں ساہی۔ پیا وچ سکھاں دے پلنا ہیں، میری کائے نہیں یار کمائی۔ پر بل بجدا بجدا آ گیا۔ جدے بل آیا، میں کی پیا آہنا؟ میں کہا، کیوں امر چتائے بل بھیڑا، کجھ کڈھن دے سانوں ساہی۔ او جلدی بھج کے وت توں آ گیا ایں، کیہڑی ویچی بیٹھا واہی؟ بجلی آکھیا، کیوں بھج کے حصہ توں رکھیا؟ جے طاقت اتنی ناہی، تینوں معاف کسے ہن کرنا نہیں، بھاویں رو دو دلبر ماہی۔ بجلی آکھے، آپوں بھج کے پنگا لیا اے۔ اوئے آپوں بھج کے پنگا لیا اے، میں گھر لویساں میٹر۔ جداں سردی مینوں سن کیتا، میں جلا بہساں وت ہیٹر۔ بجلی آکھے، میں اتھوں وی پانی کڈھ ماریا اے، او جتھے فیل ہو گئے نی پیٹر۔ پر جٹ شودا کیہڑے پاسے جاوے، 125 روپیے ڈیزل ہو گیا لیٹر۔ پر مڑ بل آیا، بل سندیاں ہی نکل برق گئی۔ بل سندیاں ہی نکل برق گئی، کیویں بل اس وار بھریساں۔ پچھلا بل اگے مسے چا کے بھریا، اس وار کیویں تریساں؟ بجلی آکھے، تاراں تروڑ، میٹر لاہ چھڈ میرا، نہیں تاں تیرے نال انج کریساں۔ او چٹی رج کے وی تینوں گھت لیساں، کھلے اتوں وی ہور مریساں۔ او پئی آہدی اے، میرے سکھاں دا شمار نہ کوئی، توں تاں بلاں نوں ودا رونا ایں۔ تینوں ہتھ دھوون نوں پانی لبھدا نہ، نخرے باتھ روم وچ کر کھلونا ایں۔ انھی رات نوں کر چٹا ڈینہہ دتا اے، بنجر دھرتی نوں کر دتا سونا اے۔ میری قدر دا توں نہیں مل گھتیا، گلے ویلے کر کھلونا ایں۔ پر جٹ پیا اگوں آکھے، ہاں ہاں، ہاں ہاں، میں جاندا ہاں تیرے کم چنگے، چنگی کڈھی توں ساڈی رڑی۔ کیہڑا ترکہ کول بچائی بیٹھا، مل لے نہ سکدا گھڑی۔ ڈینہہ موت دے ودا ہاں پورے کردا، جند ودی پنجر وچ اڑی۔ جٹ دی پئی پئی اداں ہوندی، جداں بل توں ہو ویندا بری۔ جی دوستو، تاڑیاں نال استقبال کرنا اے پاکستان دا بہت بڑا ناں۔ میتھوں سونہہ چوا لے، پھل میں نہیں تروڑے۔ میریاں باہیں کڑکن جے میں تیرے تروڑے۔ دوہڑے دے موڈ چ من تے انج وی آکھ دیندن کہ ڈٹھے ہاشمی پتن تے ٹنگے ہوئے کانے، میں سمجھیا جھاگ پرانی۔ فخر جھنگ، فخر پنجاب، فخر ایشیا، جناب مخدوم رب نواز ہاشمی صاحب تشریف لایا اے۔ بہت شکریہ، بہت مہربانی جی شہزاد بھائی۔ اچھا، دو صرف، ہاشمی صاحب آ گئے تے ٹائم ہی مختصر جیہا اے، دو تن شعر ہور سنے۔ ایہہ تے میرے دوہڑے ہوئے۔ میریاں سچائی دیاں گلاں نیں، ایہہ میرے دوہڑے۔ اچھا، بجلی پئی آکھے، کیہڑی قدر تینوں میرے شاناں دی، ودا نت نکوہیاں کریں۔ جے میں 5 منٹ بھرا وگ جاواں، پیا وچ مچھراں دے مریں۔ ڈنگ کھا کھا کے تھی پاگل جاویں، ہک رات نوں سمجھیں ورھیں۔ پائے مل جاوے میرے جاون دا، مڑ ہس کے بل ودا بھریں۔ جٹاں دی بھٹی نت رہندی تے کدی نہ مکدے جھیڑے۔ کہی موڈھے تے ہر ویلے رہندی، آہدی آ کھڑ میرے نیڑے۔ او کیویں توں پانی میرا بدھا، میں کراں 10 ٹکڑے تیرے۔ اللہ یار انہاں تھوں بچائے، بہوں کاوڑ دے بھیڑے۔ ہن صرف دو، کیوں جو ٹائم مختصر جیہا۔ ددھ ہن ہر کوئی وچیندا، نہ لیندے رج کے دھارے، تے ڈیپھیاں کر ویلا بھانڈا چیندے، بھاویں تروکڑا ہونے چار۔ متاں ہک گڈوی، متاں ہک گڈوی بھلا کھٹ جاوے، رہندی ہر ویلے سوچ وچار اے۔ شہزاد شوہدا کن متی دیوے، مہنگائی سٹیا منہ دے بار۔ ددھ نہ جٹ وچیندے سجناں، دس کتھوں بل بھریندے؟ پھلاں دے منہ کھوہ کے ددھ، بھج دودھی نوں دل دے۔ بل دے یار آخری دیہاڑے، دودھی نوں چک نہ پیندے۔ جے پیسے سانوں اج نہ دیویں، تینوں ددھ مول نہیں دیندے۔ دودھی شوہدا اگوں آکھے، پیسے دیساں دھمی، گھروں اپنے بھر لا بل او، تہانوں کیہڑی ہے کمی؟ جٹ شوہدا پیا رووے اگوں، واہی اگے نہیں جمی۔ او کتھے بہہ تیرا ستھر گھتاں، مڑ آہنا توں دھمی۔ دودھی نوں جٹ آکھے لگا، پیسے لیساں اج، کئی واری سنایا تینوں پمنا ہاں بھج۔ قابو میرے آ گیا ایں تے پیسے دے چا جھبے۔ اگاں تینوں ددھ مول نہیں دینا، تیتھوں گیا رج۔ دودھی نے حساب مکایا تے مسیں جان چھڑائی۔ بل پیا انج بھریوے نت، سن او میریا بھائی۔ اوری پوری نہ پوے کہیں دی تے ہو گئی انج مہنگائی۔ گبھن جاں کلے تے بدھی، پہلے کھا بندے ہن سائی۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ اگر آہدے ہو تاں وارث شاہ دا ہک پرانا جیہا ہک میں تہانوں سنا چھڈاں۔ اچھا۔ اے نین تیرے جو، اے نین تیرے مرگ ممولے لین تے دابو لین، جھڑک نہ سہن، رلے نے وچ بار دے۔ او مست سدا غمخوار تھیویں، دو چار پکڑ تلوار، مویاں نوں مار دے۔ تک پردہ منہ تھی لاہ تے خواہ مخواہ وارث شاہ کھلوتے راہ بکھے دی دار دے۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔